مشرق وسطیٰ دی جیہڑی صورتحال چلدی پئی ہے، جداں کہ آپاں کہیا سی کہ مزید گل بات کراں گے اوہدے اتے۔ مزید گل بات کرن واسطے میرے نال موجود نیں ماہر عالمی امور محمد مہدی صاحب۔ مہدی صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ، اور تسی بڑی مشکل نال گڈی چ سانوں ٹائم دتا، تہاڈی بڑی مہربانی۔ اور سوال ایہہ کرنا چاہواں گی کہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے اس جنگ نوں مزید آکھیا کہ جی ایہہ شدت دین دا اعلان کردے ہوئے کہ امریکہ پوری قوت دے نال ایران دے اتے جیہڑے حملے نیں اوہ روکے گا نہیں بلکہ جاری رکھے گا۔ اس جنگ دے وچ مزید کنی شدت تسی دیکھدے پئے او؟ بسم اللہ الرحمن الرحیم۔ آپ کا بہت شکریہ۔ دیکھیے جی، گل ہے کہ ایس توں زیادہ تیز اور کی جنگ ہونی ہے؟ امریکہ دے ایس وقت ایئر فورس دے 200 جہاز تے نال اسرائیل دی پوری جنگی بیٹری تے نال جیہڑے ہیگے اوہ بحری بیڑے جیہڑے بحیرہ ہند چ کھڑے نیں یا بحیرہ احمر چ کھڑے، تے ہر چیز دی تے ہن سپورٹ حاصل ہے۔ ایس توں زیادہ جیہڑی ہیگی اور اوہ کی سپورٹ ہو سکدی ہے؟ خدا نہ خواستہ ایس توں بعد تے اک ہی گل رہ جاندی ہے کہ تسی ایٹم بم دا استعمال کر دیو۔ باقی تے اوہناں نے ہر قسم دے بم، میزائل، اوہناں نے کارپٹ بمنگ، ہر کم کر کے دیکھ لتا ہیگا، لیکن ہویا ایہہ ہیگا کہ اندروں جیہڑی ہیگی نا اوہ کوئی سپورٹ حاصل نہیں ہو سکی۔ اوہ سمجھ رہے سن کہ جس وقت اوہ خامنہ ای صاحب نوں شہید کر دین گے تے اوہدے بعد اندروں لوکی کھڑے ہو جان گے، اور جب اندروں کھڑے ہون گے تے جیہڑی ایران دی موجودہ حکومت ہے اوہ پہلے اوہناں نوں کنٹرول کرن دی کوشش کرے گی، اوہدے اندر ہی ایہہ اپنا کم وی کردے رہن گے اور حکومت بدل جائے گی۔ لیکن ہویا ایہہ ہیگا کہ اوہناں دے مرن دے بعد جیہڑا ہیگا اوہ یکجہتی the element زیادہ سانوں نظر آ رہیا ہے۔ جیہڑی قوت آ اوہناں دے خلاف وی سی، اوہ وی ایس وقت جیہڑی ہیگی، تسی دیکھیا ہوئے گا تودہ پارٹی نے باقاعدہ پریس ریلیز جاری کیتی ہے، جیہڑی بڑی زیادہ وکٹم رہی ہے ایس رجیم دی، لیکن اوہنے کہیا کہ نہیں، اسی ایران دے نال کھڑے ہاں اور ایس گل نوں اسی برداشت نہیں کردے کہ کیہڑا باہر دا ملک آ کے، خاص طور تے اسرائیل جیہڑا ہیگا اوہ ایران تے حملہ کرے۔ تے جنگ دی صورتحال بدل گئی ہے تے نال ٹرمپ صاحب نے ایہہ وی کہیا ہے کہ لگدا ہے کہ کوئی ملک اوہناں دی مدد کر رہے نیں ایران دی، اسی اوہناں تک پہنچن دی کوشش کر رہے ہاں۔ تے اوہناں نوں دیکھو جی، اخلاقی تے سفارتی مدد تے ملدی پئی سی، لیکن جیہڑے امریکہ دے جہاز ڈگے نیں اوہدے بعد ایہہ گل ہو رہی ہے کہ ایہہ ٹیکنالوجی ایران دے کول موجود سی ایس طرح دی یا ایران نے کسے کولوں بائی کیتی ہیگی۔ تے معاملہ جیہڑا ہیگا ہے جنگ دا جیہڑا ہیگا اوہ سیریس ہوندا جا رہیا ہے، اور اب امریکہ دے کول جیہڑا ہیگا اوہ واپسی دا کوئی رستہ نظر نہیں آ رہیا، کیونکہ ایران نے کسے قسم دی گل بات کرن توں انکار کر دتا ہے۔ اوہدی گل بات نہ کرن دا مطلب ہیگا کہ اوہ کوئی کشن نہیں دینا چاہ رہیا، کوئی رستہ نہیں دینا چاہ رہیا۔ بہرحال پاکستان تے ترکی جیہڑے ہیگے نیں اوہ کوشش کردے پئے نیں کہ ایہہ لڑائی جیہڑی ہیگی اوہ خطے تک نہ زیادہ پھیلے اور ایران جیہڑے ہیگے اوہ عرب دنیا تے حملے نہ کرے۔ دیکھو، بہرحال کوئی نہ کوئی گل بات جیہڑی ہیگی اوہ وی نال نال چل رہی ہے، لیکن ہنی سرے دست ایہہ لگدا ہیگا کہ ایران دی قیادت نے فیصلہ کر لتا ہے کہ اوہ ہر قسم دا جواب دین گے۔ اچھا، ویسے مہدی صاحب، ایہہ وی ہے کہ بڑے متضاد قسم دے بیانات جیہڑے نیں اوہ امریکہ ولوں آندے نیں، ٹھیک ہے، اور امریکہ اپنی ناکامی دی جیہڑی ہیگی اوہنوں چھپاؤن واسطے بھرپور کوشش وی کردا پیا ہے، اور امریکہ اور ایران دے درمیان جیہڑی جنگ ہے اوہ مزید ودھدی وی جا رہی ہے، گھٹ ہون دا ناں تاں لیندی نہیں پئی۔ امریکی صدر نے ایہہ وی دھمکی دتی ہے کہ ایرانی قیادت دا خاتمہ اسی کردے پئے ہاں اور جیہڑی نویں قیادت جیہڑی بنے گی، اسی اوہدا وی خاتمہ کر داں گے۔ ٹھیک ہے، کی امریکہ آپدے اس مقصد دے وچ اگے کامیاب ہو سکدا ہے؟ دیکھو، گل ایہہ ہیگی کہ اوہناں نے نا جی پہلے ہی جیہڑی سی نا اوہ اپنی ساری ہیگا، اوہ ہن لڑائی جیہڑے ہیگے نیں اوہ صرف تہران چ بہہ کے نہیں لڑدے پئے۔ اوہناں دی جیہڑی کہ اوہ آپس چ اوہناں دا کوآرڈینیشن موجود ہے، لیکن اوہ پھیل گئی ہے۔ ٹارگٹ کر کے کون کتھے بیٹھے ہوئے آ، مشکل کم ہیگا۔ اور دیکھو، خامنہ ای صاحب جیہڑے اوہناں نے کہی سی کہ میں ساری اور اوہناں نوں سیو کیتا جا سکدا ہے تے فیر تے ٹھیک ہے، ورنہ میں وی باقی قوم دی طرح سامنے کھڑا رہواں گا۔ لیکن ہن سچویشن ہیگی کہ اوہناں دی جیہڑی قیادت ہیگی اوہ پھیل گئی ہے۔ خامنہ ای صاحب نے کیونکہ زندگی چ ایس طرح دی بڑی اٹیمپٹس دیکھی سی، اوہناں دا اک بازو وی ایسے چکر چ چلا گیا سی۔ اوہ اک ایسی میٹنگ چ وی بیٹھے سی جتھے اوہناں دے 74 ساتھی جیہڑے سی اوہ اللہ نوں پیارے ہو گئے سی، تے اوہناں دے واسطے اک اور گل سی۔ لیکن ہن صورتحال اوہ نہیں ہیگی، ہن تھوڑا آسانی ہیگی۔ لیکن اک گل نوں بہرحال ایران نوں دیکھنا پئے گا، کیونکہ ایران دے اندر جیہڑا ہیگا اوہ مخبری دا معاملہ بہت سانوں نظر آیا ہے۔ اوہناں دے جیہڑے مخبر نیں اسرائیل دے تے امریکہ دے، اوہ بہت دفعہ جیہڑے کہ اوہ فیسلیٹیٹ کر دیندے نیں، اوہدے بعد اوتھے ہی ڈائریکٹ حملہ ہوندا ہے۔ تے ایہہ چیز دے اتے جیہڑا ہیگا اوہ ایران نوں نظر رکھنی پئے گی۔ لیکن اوہناں نے ہن جنگ جیہڑی ہیگی اوہ تہران اک وفاقی سطح دی جنگ نہیں، اوہ تھلے تک پھیل گئے نیں۔ تے تہانوں پتہ ہے کہ پزشکیان صاحب نے جیہڑے نویں آرڈر دتے نیں، اوہناں نے کہیا جیہڑا بندہ جتھے اوہ حکومت کردا پیا ہے صوبے دی سطح تے یا شہر دی سطح تے، اوہ اپنے فیصلیاں چ آزاد ہیگا، اوہنوں ہر چیز چ ساڈے کولوں رہنمائی دی ضرورت نہیں۔ جیہڑی مقامی صورتحال ہوئے گی، اوہدے مطابق فیصلہ کرے۔ اچھا، ویسے ایہہ جیہڑی جنگ ہے، سنن چ ایہہ خبراں آ رہیاں کہ مزید اگے ودھ سکدی ہے۔ ایہہ جنگ کنی کو تہانوں اگے پرولونگ کردی ہوئی نظر آندی پئی ہے؟ اگر ایہہ جنگ جیہڑی ہے اوہ 2-3 ہفتیاں تک جاری رہندی ہے تے کی تہانوں لگدا ہے کہ ایران دے کول اینی صلاحیت ہیگی ہے کہ اوہ امریکہ ورگے ملک دا مقابلہ کر سکے؟ دیکھو، گل اصل چ ایہہ ہیگی کہ ایران دی صلاحیت دے نال نال ایہہ دیکھنا پئے گا کہ ایران نوں مدد کنی حاصل ہے۔ اگر ایران 1 مہینہ، 1.5 مہینہ کڈھ گیا تے اسی دیکھیا ہے کہ جیہڑی انٹرنیشنل پاورز ہوندیاں نیں، اوہناں دا رویہ اور ہو جاندا ہے اور اوہ فیر دیکھدے نیں کہ اچھا، ایہہ وڈی پاور جیہڑی ہے کہ ایہہ پھس گئی ہے تے ایہنوں پھسن توں اسی فائدہ چکیے۔ اسی ایہدی ایگزامپل جیہڑی ہے کہ ہن یوکرائن چ دیکھ رہے ہاں، اس توں پہلے افغانستان چ اسی سوویت یونین دا حال دیکھیا۔ اگر ایران سسٹین کر گیا اگلے 1 مہینے تک، تے فیر ایہہ لڑائی جیہڑی ہوئے گی، اوہ سامنے تے ایران ہی لڑدا پیا ہوئے گا، جیسے افغانی لڑدے پئے سی یا یوکرانی لڑدے پئے نیں۔ لیکن اصل چ جیہڑی ہیگی، اوہ فیر اوہ تمام فورساں اکٹھی ہو جان گیاں جیہڑی امریکہ دی ہیجمنی نوں پسند نہیں کردے۔ تے ایہہ لڑائی چ جیہڑا ہیگا، بڑا ہی کلوزلی جیہڑا مقابلہ ہے نا، ٹٹ فار ٹیٹ دا ہیگا۔ ہن دیکھنا ایہہ پئے گا کہ ایران سسٹین کردا ہے کہ نہیں کردا۔ اج والے حالات تک تے اس طرح لگدا ہے کہ ایران سسٹین کرے گا۔ ایران نوں اک ہور وی ایڈوانٹیج ہے۔ ایران دی جیہڑی آبادی ہیگی، اوہ تقریباً 9 کروڑ دے کول ہیگی تے ایران دا جیہڑا رقبہ ہیگا، اوہ بہت زیادہ ہیگا۔ جیہڑے ملکاں چ اس توں پہلے اسی لڑائی دیکھی سی، جتھے بہت جلدی امریکہ کامیاب ہو گیا، اوتھے سب توں وڈی گل ایہہ سی کہ اوتھے پاپولیشن نہیں سی اور جیہڑی پاپولیشن سی، اوہ وی بڑی وڈے لیول تے ڈیوائیڈ سی۔ لیکن مین لینڈ جیہڑا ایران دا ہیگا، اوتھے اصل چ ڈویژن نہیں ہیگی، اک ہی ایتھنک گروپ رہندا ہے، اک ہی مذہب دے لوک رہندے نیں تے بہت وڈی تعداد چ رہندے نیں۔ تے اوہناں نوں قابو کرنا، اور اگر اوہ اپنے سولجر جیہڑا ہیگا زمین تے اتاردا ہیگا ایران چ، تے فیر کی سچویشن بنے گی؟ تے بڑی نازک جیہی صورتحال ہے۔ ایہہ دیکھنا ایہی پئے گا کہ ایران سسٹین کب تک کردا ہے۔ اگر سسٹین کر گیا مہینے تک، تے فیر اوہدے بعد سچویشن جیہڑی ہیگی، اوہ امریکہ واسطے دن بدن مشکل ہو جائے گی۔ مشکل اور، ہاں۔ اچھا، ویسے ایہہ جیہڑی جنگ ہے، اوہ صرف اور صرف ایران تک کہندے کہ محدود نہیں رہنی، کیونکہ ایہدے جیہڑے شعلے نیں، اوہ لبنان تک وی پہنچ گئے ہے۔ اسرائیل دی طرفوں جنوبی لبنان نوں نشانہ بنایا جا رہیا ہے۔ تہانوں کی لگدا ہے کہ اسرائیل جان بجھ کے جیہڑا نا اوہ اس جنگ نوں پوری دنیا دے وچ پھیلاؤن دی کوشش اور سازش کردا پیا؟ دیکھو، گل ایہہ ہیگی کہ جیہڑا ہیگا نا جی، اسرائیل، اوہدی ہمیشہ توں ایہہ کوشش رہی ہے کہ جنگ جیہڑی ہیگی نا، اوہدے چ سارے خطے نوں پھیلائے اور کوشش کرے کہ ڈویژن پیدا ہوئے مسلماناں چ۔ اوہدی ڈویژن دی ہمیشہ خواہش رہی ہے، اس وجہ توں ہی اوہ کوشش کردا پیا ہے کہ کسے طرح عرب دنیا وی جیہڑی ہیگی، اوہ مل کر اٹیک کرن اور کم از کم پیسیاں دی مدد کرن اوہ اسرائیل نوں یا امریکہ نوں۔ تے ایسی حوالے نال اوہناں نے جنوبی لبنان چ حملہ کیتا ہے۔ تے لیکن اسی دیکھیا کہ ایہہ لگ رہیا سی کہ حزب اللہ دی طاقت بڑی ختم ہو گئی ہے، لیکن حزب اللہ نے وی جوابی طور تے اسرائیل نوں نشانہ بنایا اور اسرائیل دے واسطے مشکلات کھڑی کیتیاں نیں۔ دوجی طرفوں حوثی وی کردے پئے نیں تے عراق دے اندر وی جیہڑی ملیشیا ہیگی، عراقی ملیشیا، اوہ وی امریکہ دے اڈے تے حملہ کردی پئی ہے۔ تے آٹومیٹکلی جنگ دا دائرہ جیہڑا ہیگا، اوہ صرف ایران تک نہیں ہیگا، کیونکہ ایران وی جوابی حملہ جیہڑا ہیگا، اس علاقیاں چ کردا پیا ہے جتھے امریکہ دے اڈے نیں یا امریکہ نوں کسے قسم دی سہولت حاصل ہے۔ تے ایہہ لڑائی جیہڑی ہیگی، اوہ لڑائی آلریڈی جیہڑی ہیگی، اوہ پورے خطے دی لپیٹ لے لتی ہے۔ لیکن پاکستان تے ترکی وغیرہ کوشش کردے پئے نیں کہ ایہدے چ ڈائریکٹ کنفلکٹ نہ پیدا ہوئے عرباں دا تے ایرانیاں دا۔ ایہدے توں بچن دی کوشش کردے پئے نیں کہ ایہہ لڑائی آپس چ مسلماناں دی نہ ہو جائے، لیکن اسرائیل اچھا، ایہہ بالکل تسی مہدی صاحب، بالکل تسی واضح گل کر دتی، کیونکہ صہیونیت جیہڑے نیں نا، اوہ ایہہ وی چیز پھیلاندے پئے آ، کیونکہ ایہناں دے اندر ہی ایہہ گلاں گردش کردیاں پئیاں کہ جی جیہڑا شیعہ اسلام ہے، اوہ سنی اسلام نوں اپنے واسطے جیہڑا نا اوہ خطرہ سمجھدا ہے، ٹھیک ہے، اور شیعہ اسلام چاہندا ہے کہ سنی اسلام جیہڑا نا اوہ ختم کر دتا جاوے، اور سنی اسلام کہندا ہے کہ جی شیعہ اسلام ختم کر دتا جاوے۔ ایہدے بارے چ کی کہنا چاہو گے؟ دیکھو، گل ایہہ ہیگی کہ جناب، ایہہ کوشش جیہڑی ہیگی ہے تاں ہمیشہ توں جیہڑا ہیگا، اوہ جیہڑے غیر مسلم نیں، اوہ ہمیشہ توں کوشش کردے پئے نیں، لیکن ہمیشہ توں ایہہ رہیا ہیگا کہ شیعہ سنی دی لڑائی جیہڑی ہیگی، اوہ قرآن چ کامیاب نہیں ہو سکے۔ اگر تسی جارج ٹینٹ دی کتاب پڑھو، جیہڑا CIA دا سابق ہیڈ سی، ڈائریکٹر سی، اوہنے لکھیا ہویا اے کہ سانوں سب توں زیادہ خوشی ایس گل دی ہوندی سی جس دا شیعہ سنی آپس چ لڑدے نیں۔ تے اج دے حالات چ لگ ایہہ رہیا اے کہ شیعہ سنی دی لڑائی کرانا آسان کم نئیں ہیگا۔ ایہہ دونوں قوماں جیہڑی ہیگیاں، دونوں فرقے جیہڑے ہیگے نیں، اوہ سمجھ گئے نیں کہ سانوں لڑا کے کوئی اور مقاصد حاصل کیتے جاندے نیں۔ تے مینوں ایہہ امید ہیگی کہ ایہہ لڑائی جیہڑی ہیگی، اوہ شیعہ سنی لڑائی نئیں بنے گی۔ اچھا، اس توں بعد ایہہ وی میں پچھنا چاہواں گی کہ جیہڑا 9/11 توں بعد آکھیا جا رہیا اے کہ جی امریکہ نے دنیا بھر دے وچ جیہڑا نا اوہ تن وڈیاں جنگاں لڑیاں اور 10 ممالک دے اتے فضائی اور زمینی حملے وی کیتے اے۔ ایہناں جنگاں دے وچ تقریباً 9,40,000 افراد جان دی بازی توں وی گئے، ہلاک ہو گئے۔ ہن ایران دے اتے حملہ کیتا جا رہیا اے۔ بیسکلی جیہڑا امریکہ اے، ایہہ دنیا توں چاہندا کی اے؟ ایون کہ امریکی سینیٹرز وی ڈونلڈ ٹرمپ کولوں ایہہ سوال کردے پئے آ کہ اس جنگ نوں شروع کرن دا تیرا مقصد ہی کی سی، سانوں ایہہ وی دس دے۔ دیکھو جی، اصل چ گل اک ای اے کہ امریکہ ایہہ چاہندا اے کہ دنیا چ جتھے وی توانائی دے مراکز نیں، اوہ توانائی دے مراکز اوہدی مرضی اور منشا دے مطابق چلن۔ دوجے نمبر تے اوہدی خواہش ہیگی کہ جیہڑی دنیا دی وڈی آبی گزرگاہ نیں، اوہ آبی گزرگاہ تے اوہدا کنٹرول ہونا چاہیدا اے۔ ایران دنیا چ دوجا وڈا ملک اے جیہدے کول گیس ہیگی تے پنج وڈے ملکاں چ شامل ہیگا جیہدے کول تیل ہیگا۔ تے آبنائے ہرمز دی شکل تے اوہدے کول آبی گزرگاہ وی ہیگی۔ تے بنیادی طور تے ایران ایسا باقی رہ گیا ہیگا جیہڑا اوہدے تھلے نئیں لگا ہویا۔ تے اوہدی کوشش ہیگی کہ کسے طرح ایران نوں وی قابو کر لتا جائے کہ ایران جیہڑا ہیگا، اوہ وی جیہڑا ہیگا ساڈی مرضی اور منشا دے مطابق چلے تے ساڈی مرضی نال چیزاں ویچے تے ساڈا اوہدے چ حصہ ہوئے۔ اگر تہانوں یاد ہوئے، دو ڈھائی ہفتے پہلے تے وزیر خارجہ ایران نے کہیا سی کہ اسی ایس گل نوں ویلکم کراں گے کہ اگر امریکی کمپنیاں اوتھے انویسٹمنٹ کرن، لیکن اگر اوہ ایہہ چاہن کہ اوہناں دا اوہدے تے قبضہ ہو جائے یا اوہ ساڈی قومی دولت دے مالک بن جائے، تے ایہہ کسے واسطے ساڈے قابل قبول۔ ایہہ ساری لڑائی جیہڑی اے کہ ایہہ لڑائی بنیادی طور تے امریکہ توں ہو رہی اے، کیونکہ تسی دیکھیا کہ وینزویلا جیہڑا سی اک ملک سی جیہڑا تیل دا وڈا، اوہدے کول وڈے ذخائر نیں، اوہنوں امریکہ نے کنٹرول کیتا۔ کل اوہنے ٹرمپ نے کہیا کہ اسی اوہدا تیل ویچنا وی شروع کر دتا ہیگا۔ تے امریکہ ہر اس جگہ تے کنٹرول حاصل کرنا چاہندا اے جیہڑا تیل تے گیس دی دولت نال مالا مال اے۔ تے ایران نوں اک ہور وی ایڈوانٹیج ہیگا کہ ترکمانستان دنیا چ رچسٹ ہیگا جیہدے کول گیس اے، اور ترکمانستان دا کیونکہ لینڈ لاکڈ کنٹری ہیگی، اوہدا سب توں قریبی رستہ جیہڑا ہیگا اوہ ایران ہیگا۔ تے اوہدی پوری ایہہ خواہش ہیگی کہ کسے طرح جیہڑا ہیگا اوہ ایران تے قابو کر کے ایران دی چیزاں ہی نئیں بلکہ ترکمانستان دی چیزاں وی جیہڑیاں ہیگیاں اوہنوں وی کنٹرول حاصل کرے۔ تے ایہہ لڑائی بنیادی طور تے وسائل دی لڑائی اے۔ امریکہ دی پوری خواہش اے کہ وسائل تے وی قابو ہوئے تے آبی گزرگاہ تے وی قابو۔ اچھا، ایہدا مطلب اے کہ پاکستان رول ادا کرے گا تے جیہڑا Nobel peace prize Donald Trump نوں ملنا سی، اوہ فیر وزیر اعظم شہباز شریف نوں مل سکدا اے ایہہ جنگ رکوان دا؟ دیکھو جی، اوہ جیہڑی گل سی نا، اوہ وی پاکستان نے جلد بازی کر دتی سی۔ میرا خیال اے اوہدی نامینیشن نئیں کرنی چاہیدی سی ٹرمپ صاحب دی، کیونکہ ٹرمپ صاحب نے جنگاں نوں جیہڑی خاص طور تے فلسطین چ جو کجھ ہویا اے، اوہدے چ ٹرمپ صاحب جیہڑے ہیگے نیں، اوہ پوری طرح ملوث سن تے اوہناں نے ختم نئیں کرائی، بلکہ اوہ جنگ نوں ختم نہ ہون دی اک علامت جیہڑے سی، اوہ ٹرمپ صاحب سن۔